تے رب فرماندا ہے نبی دے گھر والیو رب چاہندا ہے تانوں انج پاک کراں جویں پاک کرن دا شاباش اونچا بولنا ہے جویں پاک کرن دا حق جنہاں دیاں پاکیاں میرا اللہ قرآن وچ بیان کرے ادوں اگے تے میرا خیال گل ہے ہی کوئی نہیں ادوں اگے تے گل میرا خیال جو میرے مائنڈ وچ آوندا پیا کہ ادوں اگے تے گل کوئی نہیں او وحدہ لا شریک ہے الہ ہے حاجت روا ہے مشکل کشا ہے کائنات دا پالن ہار ہے رازق ہے مالک ہے خالق ہے بلکہ خلاق ہے او کہندا پیا کہ میں نبی دے گھر والیو تانوں انج پاک کراں جویں پاک کرن دا حق ہوندا ہے جنہاں دیاں عظمتاں فضیلتاں شاناں درجات رفعات مقامات میرا اللہ بیان کرے کائنات کے اندر کوئی مائی دلال نہ انہاں دی عظمت بیان کر سکتا ہے نہ انہاں دی شان بیان کر سکتا ہے جنہ دیاں شانہ میرا خدا قرآن چ بیان کر جنہ دے واسطے بلکہ اگلی گل سنو جس گھر وچ قرآن اتردا ہو میں کو گل کراں نا تے بے شک نہ منیو کوئی زید بکر مفتی ملا ملوانا چیمہ چٹھا ورک تارڑ پٹی انجرا وٹو وڑائے چدر چوہان چودری پھنے خان بڑا لین لاٹ بڑا اپنے آپ کو سمجھدا ہوئے تے بڑی دی کو بول دی ہوئے نا او بھی کچھ کبے تے دل کرے تے من نہیں تے دل کرے تے نہ مننی پر ایک قرآن ہے سبحان اللہ تے کہہ دے تو حق بندا ہے ایک قرآن ہے تے چھڈ کے جانا کتھے جے تے قرآن کتاب اللہ دی ضرور ہے فرمان تے زبان میرے مصطفیٰ کریم دیئے صلی اللہ علیہ وسلم تے جنہ مرض کرنا پیا جنہ دیاں پاکیاں تے عظمتہ میرا رب قرآن چ بیان کر جنہ دیاں شانہ دا شانہ والا آپ بیان کرے تے میں تے تساں کی گلاں کرنیاں نہیں میں تے تساں کی بیان کر مینوں تے تانوں آوندا کی ساڈی ہورے زبان بھی اس قابل ہے کہ نہ کہ انہاں پاکاں دا نام ہی لے لئیے اسی آئے نے جو گئے نہ سی متقی نہ سی پرہیزگار نہ سی عابد نہ سی زاہد جے نماز پڑھنے ہیں تے لوکی نمازی آکھن گے ہیں جی حج کرنے ہیں لوکی حج کرنے حاجی آکھن گے جے قرآن پڑھ لیے لوکی آکھن گے حافظ قرآن ہے او بولو تو صحیح نا یعنی ساڈے ہر کام دے اندر ریاکاری ہے ریاکاری ہے ساڈے اندر جے مسیتی روپیے 50 دے چھڈیے 40 دے اعلان ہوندے نے ہیں جی کدی رب بھی دے کے دسیا تینوں دین لگا نہیں سواد نہیں آیا اچھا بولو نا بابا جی ڈالر گن ہو درہم تے دینار گن ہو پتہ نہیں کتھوں آندے نے ہیں جی گن کے کٹھے کر کے بینک وچ ڈھیریاں لائی جاندے ہیں جی آندے لو جی میرا پتر ماشاءاللہ کامیاب ہے بڑے روپیے پیا کماندا ہے لوگ بھی آکھن حاجی صاحب بڑے چنگے رہ گئے ہو پتر چنگا سیٹ ہو گیا ماشاءاللہ اوہی بابا بزرگ ڈھیراں دے ڈھیر گنن والا جدوں زکات دا مہینہ آوے انہوں زکات دینی پہ جے تے عجیب قسم دیاں پیڑا نکل آؤندیاں نہیں کہ پتر میرا کماوے ہن میں اللہ دی راہ دیاں او کملیا سن لے ایک اور گل اللہ نے دن تے رات 24 گھنٹے تینوں تے مینوں دتے نے 5 نمازاں واسطے 1 گھنٹہ نہیں لگدا باہر والے بھی بولو ہیں ایک باری میں دوبارہ گل کرن لگا خود سمجھ آئی ہے کہ نہیں کنے اللہ نے گھنٹے دتے نے شاباش کنے سورج نکلدا بھی ہے تے غروب بھی ہوندا ہے ہیں جی 24 گھنٹے اللہ نے سانو عطا فرمائے نے جدے چ اسی کام بھی کرنے ہیں روٹی پانی بھی کما لینے ہیں یارہ بیلیاں نو بھی مل لینے ہیں اسی پتہ کنے کہ سخی ہیں 24 چوں ایک واپس نہیں دین جو گے نہیں سمجھ نہیں آئی 24 گھنٹے اللہ نے سانو دیتے تے نماز 5 نمازاں تے کنا کو ٹائم لگدا ہوئے گا تو 5 نمازاں تے 20 منٹ ہی لا لے جڑا صحیح طریقے نال نماز پڑھدا ہے او دے 20 منٹ لا لے کدی سوچیا جی بڑا کران گے 8 دن جمعہ پڑھ لاں او بھی ادوں آنا ہے جو ٹائم ہو جانا ہے مولوی ہوری 5 منٹ اتنے لا چھڈن تے مولوی رضی سختی ٹائم تے ویکھو کی ہو گیا ہے ہائے ہائے اساں کدی اپنے آپ نو ویکھے ہی نہیں کہ اسی کی شیواں
اللہ نے سانو ناراض ہو گئے ہو اللہ نے سانو دنیا تے کیوں بھیجیا ہے تو میں کردا ہاں بابے ہوراں نوں زکات دینی پے جائے 40 واری تے زبان نال تھوک لانا ہے کسی کو نوٹ ود ہونا چلا جائے میں اللہ دی راہ دین لگا تے اللہ دی راہ دین لگے ہاتھ انج کمبدے نے وہ جڑا دیندا ہے کدی اس بھی حساب کیتا ہے تیرے نال کدی اس حساب کیتا اننے دینا پیا تینوں فلاں فلاں جگہ تے تینوں آندے نہیں پے مال اکٹھا کرنا پیا جتھے مرضی لے جا مال قبر وچ خالی ہاتھ جانا میں عرض کرنا پیا گرامی کے حضرات اے تے ساڈا حال ہے خدارا خدارا اپنی اصلاح کر اے دنیا چھڈ کے ٹر جانا ہے بڑے بڑے شہنشاہ آئے نے تے ٹر گئے اس ویلے نو یاد کری تیرا لمحہ سفر مسافرا تیرا لمحہ سفر مسافرا تیرا لمحہ سفر مسافرا تیرا لمحہ سفر مل کے پڑھو تیرا لمحہ سفر مسافرا بولو بولو تیرا لمحہ سفر اے تیرا لمحہ سفر مسافرا تیرا لمحہ سفر مسافرا تینوں کلیاں ہی پینا ہی راہ تینوں ہتھی ودیا کرنگے اور رل مل کے پین پرا روز نہیں تسی ویکھدے سیدنا یعقوب علیہ السلام یعقوب علیہ السلام دے کول ملک الموت آیا نا آپ نے فرمایا ملک الموت جدو میرے وال آنا ہے نا اللہ دا سنیا لے کے تو 2-4 دن پہلا آ کے منو دسی توجہ ہے میرے وال 2-4 دن پہلے آؤں آ کے منو دسنا ہی اس آکھیا جی ٹھیک ہے تو این جدو وصال دا وقت آیا تو ملک الموت صاحب السلام دعا لئی آکھیا جی کدھر آکھیا تھوڑے آلے بولو بولو شاباش تھوڑے اللہ خیر تے آوے کمیں آیا ہیں جناب حاضری ہو گئی آپ نے فرمایا تینوں کہ اسی 4-5 دن پہلا دسی تو توں لینی آگیا ملک الموت بولیا کالیاں تو چٹے ہو گئے جڑا گل سمجھ دے پیا وہ بولے گا کالیاں تو چٹے ہو گئے روز سورج چڑھیا تے غروب ہویا روز تیرے سامنے جنازے اٹھتے رہے فرمایا تینوں سنیا نہ ملتا رہا پھر سن لو کالیاں تو چٹے ہو گئے سورج طلوع ہویا تے غروب ہو گیا دن نکلیا تے شامہ پہ گئیاں روز اعلان بھی اساں سنے روز میتاں بھی اٹھیاں جنازے بھی اساں پڑھے تے آکھا لگا یعقوب نبی تو انہوں سنیا نہیں سی ملیا میرا پاویں 100 سال زندہ رہ 1000 سال رہ اخیر موت ہی اخیر کی ہے بولو اخیر کی ہے خیال رکھیا کر مسلمان بھائیو توجہ دے نال عرض کرنا پیا جنہاں دیاں شاناں میرا اللہ بیان کرے جنہاں دیاں عظمتاں میرا اللہ بیان کرے جنہاں دے مقام میرا اللہ بیان کرے کون ہوندا ہے مفتی ملا ملوانا انہاں دیاں عظمتاں تے شاناں تے گلاں کرن والا خدا دی عزت دی قسم ہے مسلمان بھائیو اے کوئی عام دوتر پوتر نہیں اے جناب والا نبی دی جد کوئی عام نہیں نبی دی تھی دے پتر نے نبی نے فرمایا او لوگو حسن حسین میری بیٹی دے بیٹے میرے بیٹے نے جنہاں نو نبی آکھے میرے پتر نے عظمت لے نبی بھول نہ جانا جنہ پڑھنا میرے نال او پڑھن باقی جڑا کوئی ہولی پڑھنا جڑا بیمار ہے دل لا کے بولنا ایمان دی سلامتی نال ودی نو ستے خیرانے پتر ڈبلنگ نہیں دینی ایکو دے دی ڈبلنگ نہیں دینی ہے تاکہ اے بندے پریشان نہ ہوں
ہاں جی ساڈی خیر ہے اے پریشان نہ ہونا آئے ہاں چلو انہاں دی کو سمجھ تے لگے ہیں جی جی میں کو بھی کھلا چھڑا ڈبلیں بھی کھلا چھڑا دے اڑا لڑا مچی ہوے مولوی جی سناؤ راتی کی بنیا اس آکھیا یار کوئی نہیں شعور ہی رہیا سمجھ تے آئی کو نہیں مل کے کہلا عظمت آل نبی جڑا نبی دی آل دا نوکر ہے میں تے نبی دی آل دا نوکر پنجاں تے 12 دا صدقہ کھان والا نبی دے اصحاب دے منن والا نبی دے ازواج دے منن والا او لوگو اے میں انہاں دی گل بیان کرنا جنہاں دیاں شاناں میرا اللہ قرآن وچ بیان فرماندا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی بات میں نیانا لوگو اے جڑی مینوں پتہ ہے میں ملکاں دے پنڈ آیا نہ جاندا ہوں تے تاں یا میرے تو بھلے ہو وہ تو پھر ملک تے بڑے سخی ہوندے نے اون کہندے سی چوتھے پاوے دے مالک کتب شاہی وان سی ہیں میں کہ جی کتب شاہی وان کیویں اسی حضرت عباس دی لڑی چوں میں کہ جی کتاب پڑھ ایویں نے کولو ٹوٹ کے لایا کر محمد بن حنفیہ دی اولاد بھی مولا مرتضیٰ دا پتر ہے مل کے کہلا عظمت آل نبی آل نبی آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیانا لوگوں پھول پہ جانی چاہیے دیکھنا غیر کی باتوں میں نیانا لوگوں انہاں نال پیار کر جنہیں اللہ دا قرآن پیا دستا امام الانبیاء نے فرمایا او دنیا والے والحسن والحسین سید شباب اہل الجنہ او لوگو میرا حسن تے حسین جنتی جمانہ دے سردار نے زندہ باد میرے نبی نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ فرمایا میرا حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے بولو جنتی جوانہ دے بولو جنتی جوانہ دے اے جنتی جوانہ دے سردار نے میرا حسن تے حسین گل میری ہوئے نہ منی تے میرے نبی دا فرمانے علی شان میرا حسن تے حسین جنتی جوانہ دے سردار ایک قبیلہ ویکھ پنجاں دی گل کراں نبی نبیاں دا سردار ماں جناب والا جنتی عورتاں دی سردار باپ ولیاں دا سردار پتر جنتی جوانہ دے سردار نے اپنے صحابہ دی گل انجنی سنی دی ہوندی اپنے شہنشاہاں دی گل اپنے آقا تے مولا دی گل انجنی سنی دی ہوندی بڑی محبت تے عقیدت نال بابو میں تے مسلماناں انہاں دی گل پیا کرنا وا خدا دی قسم جنہاں نال نبی دے صحابہ بھی پیار کیتا ہے جنہاں نال نبی دے صحابہ بھی پیار کیتا ہے کیوں ڈنڈی مارا لعنت بھیجنا چاہیے روٹی دے اوتے میں تھانوں راضی کر کے چلا جا تے اللہ دا رسول ناراض ہو جائے کل نوں میرا گریبان پھڑیا جائے نہیں میں تے او گلاں پیا کرنا وا خدا دی قسم نبی دے صحابہ نے بھی پیار کیتا ہے امیر المومنین سیدنا فاروق اعظم
سبق رضی اللہ تعالی عنہ مسجد وچ مال دا ڈھیر لگا ہے تے ونڈدے نے جی خزانچی بیٹھا ہے او ونڈن واسطے فاروق اعظم کول کھڑے مولا حسن آئے شیر خدا دا پتر آیا مولا حسن آئے آندنے امیر المومنین لے آؤ جی حصہ دیو ساڈا امیر المومنین والو خزانچی نے ویکھیا حضور علی مولا کائنات دا پتر آیا کی دینا ہے فرمایا 1000 درم دے دیو کنے 1000 مولا حسین آگئے لیاؤ میرا حصہ پھر ویکھیا حضور چھوٹا بھائی ادایا کی دینا ہے فرمایا زہرہ دلال 1000 دے دیو امیر المومنین دا اپنا پتر عبداللہ ابن عمر آگیا بابا لیاؤ میرا حصہ دیو خزانچی نے ویکھیا ہن امیر المومنین دا پتر آیا ہے حضور کی دینا ہے جناب عبداللہ نو فرمایا انہوں 500 درم دے دیو عبداللہ پاک بولن لگے بابا انج نہ کرو تسی تھی امیر المومنین و عدالت دے بادشاہ ہو اے میرے بابا سزا دیاں نو 1000 درم پہ دین دیو تے مینوں 500 دین دیو حالا میں جنگاں بھی لڑیاں نے مینوں تے نبی کولوں داد بھی ملی ہے اے نکے نکے شہزادے نے انہاں نو 1000 مینوں 500 تسی عدل کیوں نہیں پے کر دے امیر المومنین نے فرمایا چیخاں نکل گئیاں نے فرمایا پترا چپ کر جاؤ جے انہاں دے ابے ورگا تیرا بھائی تے گل کر جے انہاں دی ماں ورگی تیری ماں تے گل عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو آلِ نبی آلِ نبی اینا دی اماں ورگی تیری اماں ہی تے گل کر اینا دے ابے ورگا تیرا ابا مزہ نہیں آیا میں نے کیونکہ تسا گل سمجھی نہیں میں پھر سنان لگا تاکہ تواڈی پیڑ پلے پے جائے اینا دے ابے ورگا علی ورگا تیرا ابا عمر اینا دے ابے ورگا آئے اینا دے ابے ورگا علی ورگا جی تیرا ابا عمر ہے تے گل کر بولیا نہیں خاموش ہو گیا پتہ لگ گیا فاروق اعظم مولا کائنات نو آلہ جان دے نے صدیق اکبر بھی آلہ جان دے نے عثمان غنی سنو رین بھی آلہ جان دے نے مسلمان بھائیو حضرت سیدنا امام علی مقام اگلی گل بھی چھوٹی عمر چھوٹی شہادت ہی پڑھا قاری صاحب تساں مینوں پتہ نہیں کیوں بلایا ہے سارا علم ہے مصروف جہا بندہ پڑھن تے پیار ہے اے بڈھے بڈھے بابے بیٹھے نے 4-5 ہیں مینوں پتہ ہے تانگ رکھدے نے بلاندے نے مینوں ہاں جی مینوں پتہ ہے بھی اس گل دا بھی پتہ